جرا خلیفہ ہونا ہا جمعہ عید وہ پڑھے رہا، جرا خلیفہ ہونا ہا جنازے دی امامتی وہ کر رہے تھے. کچھ سمجھ آئی بھئی؟ دوسری روایت اندر حضرت علی رضی اللہ عنہ مزید تاکید عرض کیتا، صدیق ابو نبی مصلی نے پڑھا گئے، افضل ترین عبادت کا امام پڑھا گئے، سارے پنج نمازیں نہ امام تو ہوئی، سارے جنازے دا امام ہی تو ہوئی. حضرت ابو بکر رضی اللہ عنہ نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ کی نماز جنازہ پڑھائیے. صدیق اکبر نے جنازے کا 4 تکبیرات ادا کی. جنازے کا تکبیرہ کتنا؟ اللہ یار جنازہ تکبیرہ کتنا؟ جنازہ تمام نہ کیا تھا. پہلی تکبیر دے بعد ثنا، دوسری تکبیر دے بعد درود پاک، تیسری تکبیر دے بعد مغفرت والی دعا، چوتھی تکبیر دے بعد سلام. جنازہ ختم. ٹھیک ہے؟ جنازے دے بعد دعا نہ رولا تہوں بچہ کھڑے جو لوگوں کو جنازہ آگا نہ. اگر دعا آوے ترجمہ بھی آوے، میرا خیال ہے کوئی سمجھدار بندہ جھڑا نہ کرے سی وہ اکسیاری تیری جامع دعا ہونے تو مکی سے دے وقت بھی کی دعا ہے. کوئی سمجھ آ بھی ہے؟ جنازے دے اندر والی دعا سونے پاک نبی دی آپری سکھائی ہوئی ہے اور وہ جامع دعا ہے. تو سا اوہ منگی کرو منگشو بولے نہ نہیں. تکبیرہ کتنے آخر ہیں؟ دولہ دولہ جنازے جا تکبیرہ آسمان دے بڑے فرشتے چکے لو یار، آسمان دے بڑے فرشتے آسمانی بجا کتاباں سوڑے پاک نبی علیہ السلام دے خلیفے پاک محمد دھیاں جنہ بولے نہ پائی. یار تیری دھی دا انکار کوئی نہیں کرے گا، ساری بیٹی دا انکار کوئی نہیں کرے گا. لوگ نبی دی بیٹی دا انکار پہ کرے گا تو جو کی دی بیٹی ہو. لا حول ولا قوت الا باللہ. سارے عقیدے دی بات ہے، نبی علیہ السلام دی اہل بیت دی عزت ناموس دی بات ہے. حضرت نبی علیہ السلام نے فرمایا میں محمد دا بیٹا جا سچے. اصل یعنی جنازہ جرا اے نقل دعا ہے، بعد والی اصل دعا ہے. ہاں بندہ سنا ہے بھائی آ میرے اندر والی دعا نقل ہے جی اصل بعد دی مردے وہ نہیں اصل ہے. یہ جیسے انہیں بندے کا نہیں کرے گا. یہ میرے جنازے والی سارا مرسی میں سارے بنا کے بھی جمع کر دیتے ہیں یہ نو بے پناہ فائدہ. ٹھیک ہے کہ ٹھیک ہے بندہ شکر ٹھیک ہے لیکن اون شبہ اصلی گال اصلی تھی ہوں کہ جی اندر والی دعا ہے وہ اصلی نہیں، یہ بعد دی اصل مردے وہ اصلی ہے. یعنی ملا ملوانے والی دعا اصلی ہے، نبی علی اصلی کا ہی نہیں. فرصت ملے تو اپنا غریبہ بھی دیکھ لے اے دوست یوں نہ کھیل میری سادگی کے ساتھ. تو حضرت نبی کا بیٹا کتنا ٹھیک ہے نا عقیدے دی بات ہی کیلنڈر ہر گھر وچ لگا کھڑ رہا ہے، ہر مکان تے ہر دکان تے ہر مسجد وچ ہر بیٹھک وچ. حضرت نبی علیہ السلام نے بیٹا 4 بکر مجلسی نے حیات القلوب جلد 2 دے اندر نقل کیتا. حضرت امام جعفر صادق نے فرمایا، حضرت پیغمبر نے فرمایا اللہ میری گھر والی خدیجہ سے رحمت کرے. خدیجہ کرے خدا نے میرے 2 بیٹے عطا کیتے، 4 بیٹا عطا کیتا. زینب رقیہ ام کلثوم تے فاطمہ الزہرا چارے بیوی دی اماں خدیجہ الکبریٰ تے بابا محمد مصطفیٰ سچے چکر آیا. صحیح جب بیٹا 4 صحیح داماد 3. داماد کتنے؟ بڑا داماد ابو العاص، دوسرا داماد عثمان، دوہرا داماد عثمان دوہرا داماد اور تیسرا داماد کون ہے؟ اللہ یار یہ بڑی شان والے جوان ہیں جو پاک محمد کے داماد بن گئے ہیں. حضرت نبی علیہ السلام نے فرمایا میں پیغمبر نے کئی بیٹی کی شادی اپنی مرضی نال نہیں کی تھی، تیری مرضی دی میں شادی کی تھی، رب دی مرضی نال کی تھی. پیغمبر کا فرمان سچ ہے. کچھ چلا یار ناصر البلاغہ میرے پیر علی حضرت عثمان کو خطاب بڑے فرمیدن. حضرت علی رضی اللہ عنہ نے حضرت عثمان کو فرمایا انت اقرب الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سنا عثمان تو پیغمبر کا زیادہ قریبی رشتہ دار ہیں. ابو بکر عمر نبی دے سارے نبی دے داماد نہیں، میں نبی دا داماد ہاں لیکن نبی دا انہرا داماد ہاں. تو نبی دا داماد نہیں لیکن پیغمبر دا دوہرا داماد نہیں. تیرے گھر پیغمبر دا 2 شہزادہ موجود ہیں، تیرا پیغمبر نام اسد نے بھی زیادہ گہرا رشتہ ہے. علی دا فرمان سچے ٹھیک کرو یار. میں جو حوالہ ارشادات نقل کر دیتے ہیں اور بے حوالے بھی نقل کر دیتے ہیں. تقریباً 75 حوالہ سارے پاس موجود ہے. پاک محمد کا بیٹا جا کتنے ٹھیک کرا یار.
اللہ دے قرآن نبی دا بیٹا چار سونے نبی دے فرمان نبی دا بیٹا چار علی دے فرمان نبی دا بیٹا چار امام محمد باقر دے فرمان نبی دا بیٹا چار جعفر صادق دے فرمان نبی دا بیٹا چار قرآن نبی دا بیٹا چار حدیث نبی دا بیٹا چار سنت نبی دا بیٹا چار سنی کتاب نبی دا بیٹا چار شیعہ کتاب نبی دا بیٹا چار کافی نبی دا بیٹا چار شافعی نبی دا بیٹا چار صافی نبی دا بیٹا چار منتہی الاعمال نبی دا بیٹا چار حیات القلوب نبی دا بیٹا چار امالی توسمی نبی دا بیٹا چار تنقیح المدارج نبی دا بیٹا چار تاریخ الائمہ نبی دا بیٹا چار علی شادی نبی دا بیٹا چار تاریخ یعقوب نبی دا بیٹا چار چاہے بھی نبی اما خدیجہ الکبریٰ تے بابا محمد ملتبہ سب وہ کتاب اٹھا نہیں ملی جد وچ کہیں محمد فرمان ہوئے پر محمد بھی کے جترائے محمد اگر کہیں ہمت ہوئے حوالہ پیش کر دے سامان واسطے دے جعفر صادق دا فرمان ہوئے محمد باقر دا فرمان ہوئے حضرت علی کا فرماوے نبی دی تھی کہ ترے محمد نے وقتی من واسطے تیار ہے گل سمجھ آلی تھی اے میں پکڑ بازی بنائی نے بات دے اندر تماشا کیتے نے تاکہ انہیں دی عزت عظمت ختم تھی وے نبی دے صحابہ دی شان کمزور تھی ونجے اے نبی دے صحابہ دی شان کمزور ودے کرے نا انہیں نال شان کمزور نہیں تھی دی خدا جر لکھوا مرتے آئے ملنگ دے ہاتھ جو لکھوا ہے محمد دیاں چاہ پہلے نمبر دی کتاب کافی ہے کافی بھی جل کھڑے محمد دا بیٹا چاہ سچے کچھ چلا یار نبی کا بیٹا چاہ تے جنازے جا تکبیر آئی اللہ چاہ کہیں کی جا تکبیرہ مدے پڑھتے رہا ہیں جنازے جا تکبیرہ کتنا ٹھیک ہے جنازے جا تکبیرہ کتنا اللہ نبی علیہ السلام نے نجاشی دی نماز جنازہ پڑھائی جنازے جا تکبیرہ چار حضرت ابو بکر دا جنازہ حضرت عمر نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت عمر دا جنازہ صہیب رومی نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت عثمان دا جنازہ جبیر بن مطعم نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت علی دا جنازہ جناب حسن نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت حسن دا جنازہ سعید بن عاص نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت حسین دے سر دا جنازہ سلیمان بن عبد الملک نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت عباس دا جنازہ حضرت عثمان نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت معاویہ دا جنازہ صحاب بن قیس سہری نے پڑھایا جنازے جا تکبیرہ چار حضرت فاطمہ دا جنازہ میرے پیر ابو بکر صدیق نے پڑھایا جنازے جا تکبیرہ چار اللہ تعالیٰ سچے دین کو منع کی توفیق دے اور عمل دی بھی توفیق دے کچھ آمین آنکھ مل کے آمین آنکھ باقی میرے پیر علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر کو جو رشتہ دیتے آخر اعتماد حقام تو سا کہیں رشتہ میرے شو یا کوئی زور نال کھیل رسی ہاں عمر زور آنا بندہ ہاں زور نال کی تھی گئے اللہ تعالیٰ تو انسانی حاضری منظور مقبول فرما